نشین تخت عالی نشین بچھونا میں عیش و عشرت ٹھاٹ باٹھ نال زندگی گزر رہی ہے نا حضرت ابراہیم بن آدم کئی کلو یعنی کئی سیر دی تعداد وچار روز اودے بستر تے سیج تے پھل بچھائے جاندے نے بادشاہ انہاں دے درمیان آرام کر دے ہائے ہائے غلامہ بچھان والی رو جڑی سیج سجاؤندی ہے گھر دی نوکرانی ایک دن خیال آیا ذرا ویکھا تے صحیح بادشاہ نو ادھے وچ کتنا سکون ملدا ہے ذرا میں بھی ٹرائی کر لواں بادشاہ دے بستر تے پھل بچھائے کچھ دیر واسطے محل خالی ہے آپ لیٹ گئی ذرا ویکھا تے صحیح اتنا کیف آیا خوشبو تے مستی دل و دماغ تے چڑھ گئی اکھ لگ گئی نیند آ گئی سو گئی بادشاہ آیا ویکھیا میرے بستر تے نوکرانی لیٹی ہے غصے وچ آ گیا جلال وچ آ گیا تیری حیثیت کی ہے میرے بستر تے لیٹے غلامہ نوکرانو بلایا پکڑو انہوں خوب سزا دیو نوکرانی نو بندے پکڑ کے مار دے پہنے مسکران دی پئیے بادشاہ کہندہ اتنی مار کھان تو بعد بھی مسکرا رہی ہیں وجہ کی ہے انہیں کیا بادشاہ میں سوچ دی پئیاں ایک دن نہیں بلکہ کچھ گھڑیاں تیرے بستر تے لیٹیاں پھلاں دی سیج تے لیٹیاں اتنی بڑی سزا پائی ہے ہستی تا پئیاں خیال پئی کرنیاں پتہ نہیں تیرا کی حال ہوئے گا جنہیں عمر گزار دیتی ہے اگر چند گھڑیاں اتنا سکون پانڈل میرا یہ حال ہو رہا ہے میں پہ سوچنی ہاں مالکاں دا مالک پتہ نہیں تیرا کی حال کرے گا ہائے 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 بادشاہ نو پہلی چوٹ لگی پریشان ہو گیا گل بڑی وڈی کہہ گئی ہے کچھ دنوں تو بعد رات نو محل وچ لیٹے ہیں پھل ہٹا دیو ہائے ہائے ننگی چارپائی تے لیٹ گیا رات دی تاریکی ہے محل دی چھت آواز آ رہی ہے کوئی چہل قدمی پیا کر دے نوکرانو بلایا پہرے دار بلائے پتہ کرو محل دی بلڈنگ چھت کون ہے پتہ کرایا گیا بندہ پکڑ کے لے آئے بادشاہ کہندے کون ہے انہیں کیا جناب میں مسافر ہاں میرا اونٹ گم گیا ہے تلاش پیا کرنے بادشاہ کہندے کملیا اٹھ تلاش کرندہ میرا محل لے تینوں ملی ہے اس چھتے اونٹ کدھر آئے گا جا جنگل وچ تلاش کر اونٹ تلاش کرن والا کہندے بادشاہ اگر تیرے محل تے مینوں اونٹ نہیں مل سکدا تے خیال کر لویں بند کمرے وچ تینوں بھی رب نہیں ملے گا اٹھ تلاش کر ہائے ہائے تلاش کر حضرت میاں صاحب کہنے نا اٹھ دلا چل ڈھونڈنے چلیے تے گھر بیٹھے سجن نہیں مل دے اوہ بن تکلیفوں نہیں مل دے جڑے ہوندے محرم دلان دے معرفت دا کلام دل دا محرم گھر بیٹھیا نہیں ملے گا تے پھر اللہ تی او محرم جڑا کہندے وَنَحْنُ اقرب الیہ من حبل الورید اے میری بندیا میں تے تیری شارگ تو بھی نیڑے رہنا ماں قریب رہنا ماں پکار آواز دے مینوں صدا لگا ہائے صدا لگا تیری آواز وچ دیر ہو سکتی ہے میرے کرم وچ دیر نہیں ہو سکتی بن تکلیفوں نہیں مل دے جڑے ہوں دے محرم دلان دے پڑھیے لا الہ الا اللہ لا
بادشاہ نو دوجا تیر لگا دل وچ، ہائے ہائے تخت نو غیر آباد کیتا، حکومت دے دیتی، وزیرو مشیرو سنبھال لو، سانو اے تخت نہیں چاہیدا، اے سیج نہیں چاہیدی۔ ایک گودڑی لے لیتی، دھاگا لے لیتا، سوئی لے لیتی، بادشاہ محل چھوڑ کے ابراہیم بن ادم نکل گیا، جنگل وچ گیا، رب نو پیا پکار دے، آواز پیا دین دے، اے مالک میں حاضر ہو گیا ماں، دنیا دی عیش و عشرت چھوڑ دیتی ہے۔ کچھ دنوں تو بعد وزیر آپ دی خدمت وچ حاضر ہویا، بادشاہ جی بڑی مہربانی ہے، حکومت دا نظام درم برم ہو رہی ہے، مہربانی کرو واپس آ جاؤ، اپنی سلطنت سنبھالو چلاؤ۔ حضرت ابراہیم بن ادم بولے، سنگیا میں تے گمیا رہا ماں، بھولیا رہا ماں، او حکومت سلطنت چھوڑی ہے، اللہ نے او دے کلو بہتر سلطنت عطا کر دی تھی ہے۔ وزیر سمجھیا نہیں، بادشاہ جی کی پہ کہندی ہو محلات ہو، حکومت ہو، پروٹوکول ہو، عیش و عشرت، اے پھٹی پرانی گودڑی بدبودارے جدے تے بیٹھی ہو، سوئی نل پہ سیندی ہو، پھٹی پرانی۔ ہائے ہائے اقبال نے کیا نہ کسے نو پھٹے پرانے کپڑیاں وچ ویکھ کے حقارت دی نظر نال نہ ویکھی، ہو سکدا وے گودڑی وچ لالی ہووے۔ ہائے ہائے بادشاہ کہندے ویکھتے صحیح نا، ابراہیم بن ادم بولے سوئی نو جناب دریا وچ سٹ دتا، فرمایا میری سلطنت ویکھنا چاہنے، سوئی سٹ کے فرمایا اوے وزیر کوشش کر، میری سوئی لب کے لیا، عملہ آ گیا، غوطہ خور آ گئے، بندی آ گئے، سپاہی آ گئے، ٹیماں آ گئیاں، تلاش کر دینے، ریت نو چھان دینے، مگر دریا وچ گئی ہوئی سوئی کدھروں مل جاوے، نہیں ملی۔ بادشاہ حضرت ابراہیم بن ادم کہنے نے ہن ذرا میری سلطنت ویکھنا، فرمایا اوے دریا دیا مچھلیو، اللہ دا بندہ جڑا دنیا دی عیش و عشرت چھوڑ کے اپنے آپ نو مالک دے حوالے کر دیتا ہے، گوشہ نشین ہو گیا وے، او حکم بھی دین دے میری سوئی لے کے آؤ۔ ویکھ دیاں دریا دیاں مچھلیاں نے کوئی سونے دی سوئی لے کے، کوئی پتل دی سوئی لے کے، کوئی چاندی دی منہ وچ لے کے منہ باہر پیاں نکال دیاں نے پانی وچوں۔ ابراہیم بن ادم کہندا مینوں سونا چاندی نہیں چاہیدا، اگر چاہیدا ہوندا میں سلطنت نہ چھوڑدا، مینوں وہی سوئی چاہیدی ہے لوہے دی جڑی میری اپنی گمی ہوئی ہے۔ کچھ دیر تو بعد ایک مچھلی منہ وچ اوہی لوہے دی سوئی ابراہیم بن ادم دی لے کے باہر نکل دیے، پیش کر دیے۔ حضرت ابراہیم بن ادم نے کیا وزیر ویکھیا وی او سلطنت تو آڈی ہے، تو انو مبارک ہوئے، میرے رب نے اس کو لو بہتر مینوں سلطنت عطا کر دیتی ہے، رب نے مینوں اس درجے تے فائز کر دیتا ہے جیڑا درجہ ہر بندے نو نہیں مل سکدا، بڑی محنت تو بعد ملدا وے، بڑی محنت تو بعد ملدا ہے۔ تائیں میں عرض بیا کرنا ماں کہ بن تکلیفوں نہیں مل دے، جڑے ہوں دے محرم دلان دے، پڑھیے لا الہ الا اللہ قیلا پھر قربان جاواں انہاں لوگاں تے نظر پاؤنا جنہاں لوگاں نے ایمان دیا نظرانہ رسول اللہ نو ویکھیا وے، آل و اصحاب کی
حضور قبلہ تاجدار گوڑلا نصیر ملت علیہ رحمت کی آنین آلو و صحاب کی ان خوش اتوار نگاہوں کو سلام جن کا مسلک تھا طواف رخ زیبا کرنا. یا رسول اللہ، یا حبیب اللہ، آپ نی آل پاک اور اصحاب پاک نیا انہاں نظرہ میرا سلام ہوئے جیڑیاں ہر وقت آپ نے چہرہ پاک تک نہیں رانیاں. یا رسول اللہ، یا حبیب اللہ، مجھ پہ بھی چشم کرم اے میرے آقا کرنا، حق تو میرا بھی ہے رحمت کا تقاضا کرنا.